میں پنجابی دے غزل پیش کرنا تے پنجابی دا ماحول بناندے ہو۔ جی، جی۔ میری پنجابی دی ایہہ کتاب وچ موجود ہے۔ غزل دا پہلا مصرع ہے۔ جی۔ ایہنوں تسی پلوٹھی دی اولاد وی کہہ سکدے ہو۔ ہاں، ہاں۔ پلیٹھی دا شعر آکھ لو۔ پلیٹھی دا شعر نہیں، پلیٹھی دی غزل دا شعر۔ اچھا، پلیٹھی دی غزل دا شعر۔ پلیٹھی دا شعر جیہڑا ہے، وار دلاں تے چل گئے اکھ دے۔ واہ۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ ہائے، کیا بات ہے۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ واہ۔ واہ، واہ۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ وا نے کوئی سازش کیتی، واہ۔ یا زہریلا پانی ہویا۔ واہ۔ واہ۔ وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا، کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ ہائے ہائے ہائے، واہ، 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 واہ۔ کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ دل دی شے تے چک چک اڈیاں، دل دی شے تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ ہائے ہائے۔ ہن جھڑی منان دا تے ٹیڈی تے بہت سمجھدا ہونا ہے نا۔ ایہہ وی سمجھدا ہے، جھڑی منانا کی ہے۔ ایہہ وی سمجھدے، ایہہ مزہ لو گے شعر دا۔ دل دی شے تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ نین کڑاہی ابلی جاوے، یاد دے پوڑے تلدے تلدے۔ ہائے، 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 واہ جی واہ۔ کیا بات ہے۔ چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ نین کڑاہی ابلی جاوے، یاد دے پوڑے تلدے تلدے۔ اندروں اندر روگ جگائے۔ اندروں اندر۔ اندروں اندر روگ جگائے، سیک نظر دا مار مکائے۔ ہائے، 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 ہائے۔ تہاڈے واسطے اندروں اندر، تہانوں رون لگا کہ سپیشل شروع کیتا۔ اندروں اندر روگ جگائے، سیک نظر دا مار مکائے، پاپڑ وانگوں ہولے ہوئے، عشق دے پاپڑ ولدے ولدے۔ ہائے، ہائے، ہائے۔ اندروں اندر روگ جگائے، سیک نظر دا مار مکائے، پاپڑ وانگوں ہولے ہوئے، عشق دے پاپڑ ولدے ولدے۔ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون؟ واہ۔ کس طرح جاون؟ اپنا مرکز چھڈ کے بندے، اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ مٹی دے وچ مٹی ہوئے، مٹی دے وچ پلدے پلدے۔ ہائے، ہائے، ہائے۔ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ مٹی دے وچ مٹی ہوئے، مٹی دے وچ پلدے پلدے۔ قسمت دی ایہہ بلے بلے۔ آہا۔ قسمت دی۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ واہ۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ واہ، واہ، واہ۔ منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ جو لوکی، سب دی نظر، جو لوکی فنکار کہاون، ہاں جی۔ ہسدے ہسدے مکدے جاون۔ واہ۔ جو لوکی۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ اپنی اگ وچ آپے سڑدے بتی وانگر بلدے بلدے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ جی واہ۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ اپنی اگ وچ آپے سڑدے بتی وانگر بلدے بلدے۔ عشق دا سوتر کتدے کتدے۔ واہ۔ مک گئی دل دی پونی پونی۔ واہ۔ عشق دا سوتر کتدے کتدے، مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ واہ، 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 واہ۔ رک گئے۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے۔ رک گئے۔ سنگ ٹٹا تے سنگ گواچی۔ واہ۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، واہ۔ سنگ دی صورت سنگت ہوئی۔ وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ واہ، واہ۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، ہاں جی، ہاں جی۔ سنگ دی صورت سنگت ہوئی۔ ہاں۔ وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ جان بس اینے کم لئی رب نے، جگ دی ساری کھیڈ بنائی۔ اوئے ہوئے۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے۔ ہائے، ہائے، ہائے۔ بڑی مہربانی۔ کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے جان کشمیری جی۔ ہاں، ہاں۔ میں ناظرین تہانوں دسیا سی کہ اگر گجراں لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ واہ جی واہ، دھرتی تھلے دب گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ تے جان کشمیری صاحب دے شعر جیہڑے نیں اوہ ضرب المثل نیں، اج کل لوک مثالاں دیندے نیں۔ جان صاحب دے میرے شعر سناؤ نا۔ اوہ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسی او بندے ہور طرح دے، اسی آں بندے ہور طرح دے۔ یاداں دا توں پلہ پھڑ کے۔ ہاں ہاں ہاں، کیا بات ہے جی، جان کشمیری صاحب دا بہت اچھا شعر۔ پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ۔ واہ۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا۔